کتاب فطرت کے سرے ورق پر جو نام احمد رقم نہ ہوتا، یہ نقش ہستی ابھر نہ سکتی، یہ وجود لوح قلم نہ ہوتا، یہ زمین ہوتی وہ فلک نہ ہوتا، یہ عرب نہ ہوتا عجم نہ ہوتا، یہ محفلیں کون و فقہ نہ ہوتی، واللہ اگر وہ امام امم نہ ہوتا۔ جب میں کہتا ہوں کہ یا اللہ میرا حال دیکھ، حکم ہوتا ہے کہ تو اپنا نامہ اعمال دیکھ۔ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ ذوق رکھو سنت گرامی سے، ہائے شرف آپ کی غلامی سے، جو کوئی تابع رسول نہیں، لگتا حق کرے وہ قبول نہیں۔ خاتم الانبیاء کی ذات وہم و گمان سے بلند، خدا کا حسن انتخاب لاجواب ہے۔ محترم المقام واجب الاحترام شرفاء ملت، دوستو بزرگو، دعا فرمائے سو کہ اللہ رب العزت اس عاجز نوں کلمات حقہ بیان کرن دی توفیق بخشے، تے جیڑی جیڑی بات میری زبان چکلے وہ صحیح ہوئے، اللہ رب العزت اس دتے صحیح معنی در عمل دی توفیق عطا فرماوے۔ میرے دوستو، اس وسطی دندر بھی ایجاد ہوتے بھی اللہ رب العزت نے پہلی مرتبہ آمن دا موقع اور شرف نصیب فرمائے۔ میں قابل قدر محترم محمد یونس صاحب انہیں دے برادران دا شکر گزار ہاں، جنہیں دی محبت دی بجا کلو میں تھا حاضر تھیاں۔ میرے دوستو، کیونکہ دوستیں سفر کرنے اور سفر بھی کشتی دا ہے، تو میں جامع بات کر کے تو صاحب آپ دے دلوں منور کرے ساں۔ میرے تو پہلے استاد العلماء مجاہد اسلام حضرت مولانا مسرور احمد صدیقی صاحب متضل ہونے بڑے خوبصورت انداز اندر تک اللہ دا قرآن سنائے، تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان درود شریف دے نال سنائی نے، بڑی اہم اور عظیم گفتگو کی تھی نے۔ لیکن تو صاحباب جنہیں چپ دا روزہ رکھی بیٹھو، یہ روزہ توڑو، کیونکہ میرے تو پہلے بہترین شاعر اسلام محترم محمد ابو بکر سے متضل ہونے تک گرمایا بھی ہے تے اٹھایا بھی لایا بھی ہے، لیکن تو میں ہاتھ چیندے رہ گئے باقی سبحان اللہ نہ بھی آتے۔ اے دیکھو جو او کتنا ذوق نال کھڑے پڑھتے، سادہ ذوق ہی تو انہیں ہونا چاہیے تھے نا صحیح۔ بلا پیچھے کی کوئی شاعر تا بڑے انداز ہی جادن، او دن سن دے ہاں سے گونگے گونگے آن ڈی ٹول سے گونگے، یہ ساری واری ہے بندے چوپ درو درک باندھا، یہ چوپ درو در تروڑے سو ماشاءاللہ سارے گاڑی صاحبان قابل ذی وقار محترم محمد اسلم خان سے بھی تشریف فرما ہے، انہیں دی صدارت ہے۔ میرے دوستو، تو صاحب آپ سارے میرے وقت سارے قابل صد احترام ہو، کیونکہ سارے دا تعلق خصوصاً بزرگیں دا تعلق میرے والد بزرگوار رحمت اللہ علیہ دنال ہا، اور عظیم تعلق ہا، بڑی محبت ہے، بڑا پیار ہا۔ او وقت بھی میں کو یاد انجرہ سیلاب آندہ ہا، اے احباب کشتی دے گھن ویدے ہن، او حضرت دم بھی کرو تے پروگرام بھی کرو، بڑی محبتاں پیش کریں دے ہاوے، تو آلے بزرگیں نے بڑا محبتاں ہن۔ تو میں محبت ہی گفتگو کرنا چاہنا کہ محترم محمد رفیق صاحب اپنے بزرگیں دے ایسال ثواب سے پروگرام رکھیے، تو صاحب آپ تھوڑا تھوڑا بولے سو میں قرآن مجید دی آیت مبارکہ بھی وہ پڑھیے جن دا رب کائنات نے پہلے موت دا تذکرہ کیتے تے پھر زندگی دا تذکرہ کیتے، اور بہترین سوہیں اعمال دا تذکرہ کیتے کہ سوہیں زندگی والے جیرو لوگ ہوسن او کامیاب ہوسن۔ میرے دوستو، زندگی احمد برائے بندگی، زندگی بے بندگی شرمندگی، اے چند روزہ زندگی ہے، عارضی زندگی ہے، اے زندگی ہے 40-50 سال دی، زندگی ہے 60-70 سال دی، قیامت دا ایک لیواری وے 50,000 سال دا، اتھا رب دی رحمت دے بغیر سایہ نہ ہو سی۔ میرے دوستو، اجا سردی ویدی پئیے دے گرمی آندھی پئیے، اجا لیوار سردیاں دے ہیں، لیکن تھوڑی جی دھوپ تیز سے یہ ہر بندہ چاہنے میں دھوپ تے نبو وہاں چھاتے وہاں دنیا دی گرمی برداشت نہیں تھی، نہیں قبر دی جہنم دی بھا کیوں برداشت کرے سو، کیا مطلب گرمی کیوں برداشت کرے سو، سورج بالکل نیزے دے برابر کھڑا ہو سی۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے کہیں بندے کو پسینہ ہو سی گوڑے تک، کہیں بندے کو پسینہ ہو سی گردن تک، کئی ایسے بدبخت حسن جنہیں پر پسینے غرق ہے پہنچن،
لیکن بہترین بندے ہوئے ہو سن جے رب دے آخ دے سائے تلے کھڑے ہو سن آرش دے سائے تلے ہوئے لوگ ہو سن جے مومن ہو سن جنہیں دی زبان جے اللہ دا قرآن ہو سی حضور پر نور صلی اللہ علیہ وسلم فرمان ہو سی میرے دوستو شعبان دا مہینہ اپنے آخری مرحلے دی طرف اگو عظمت والا مہینہ آندہ پہ شان والا مہینہ آندہ پہ قدر والا مہینہ آندہ پہ رمضان دا مہینہ آندہ پہ حضرت مولانا صاحب نے گڑے سے کہ مہمان دا استقبال کیویں کرنے میرے پاک رسول صلی اللہ علیہ وسلم یہ بات فرمائے دے ہن کہ میں این آون والے مہمان دا انتظار اپنے آون والے مہمان دا اہتمام اپنے آون والے مہمان دی قدر اپنے آون والے مہمان دا استقبال اللہ دے قرآن نال کرینا حضور پر صلی اللہ علیہ وسلم میں روزے نال کرینا نعرے تکبیر شان رسالت شان صحابہ عظمت قرآن یہ سارے بندے بلائے جڑے تھوڑا تھوڑا بولیں دے جی میں ہاتھ کھڑا کریں دے ہاں بھی میں دل کو بلوائے دل سارے نہ بولیں دے زبان کہیں دی الوین دی ہے یہ کہنا یہ زبان چلائی ہوئے انشاءاللہ رب دی رحمت دی برسات شروع ہے حضور علیہ السلام نے فرمائے ای مہینے دے اندر شعبان المعظم دے اندر سارے نام اعمال اللہ دی بارگاہ دے اندر پیش کی دے ویندن میرے پاک عمر صلی اللہ علیہ وسلم تیرے دلے کو منور پیا کرے نا شاید زندگی وفا کرے نہ کرے حضور علیہ السلام نے فرمائے چند راتیں ایسا ہیں 5 راتیں ایسا ہیں جی اللہ کو دعا منگو اللہ قبول دے منظور فرمے دے ساکو آج تک پتہ کہنی کہ 5 راتہ کیا اسا علماء دے جتے جنی سے بیٹھے علماء کو پوچھا نہیں سے یار او راتہ کہہ رہے ہیں جنہی حضور علیہ السلام فرما گئے کہ او راتہ کہہ رہے ہیں جنہی راتہ سے عبادت کروں آقا نامدار صلی اللہ علیہ وسلم میں پہلی یہ رات ہی وے اور رجب المرجب دی رات ہی وے پہلی رات قبولیت والی رات ہے ساری رات اپنی عبادت کرے جیڑی اللہ کو دعا کرے سو اللہ دی روح قبول تو کرے سی عبادت کرے سو دفعہ قبول تھی سی جلے سوتے پر سن کیا قبول تھی سی حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد گرامی میرے دوست باز یاد کر کے ونجو میں تیرے اعمال بہترین بناون دی کوشش پیا کرے نا تے پاک صلی اللہ علیہ وسلم نے فرمان کیا بیان کرے دا تاکہ مرحوماں دی قبر جنت دا باغ بن ونجے انہاں دے اکابرین بزرگاں دی قبر جنت دا باغ بن ونجے حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے 15 شعبان دی رات قبولیت والی رات ہوئے ساری رات عبادت کرے حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے 15 شعبان کو عبادت کرائیں اسا 15 شعبان کو میرے دوستو اپنے حال بنے دے رہ گئے سکو 15 شعبان دا پتہ کہنی کہ شعبان دی رات کہتی رات ہیں اور اکثر لوگ گھر دے حلوہ پکائیں لوگ گھر دے تاش کھیلیے لوگ لڈو کے دے رہ گئے حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے وضو کرائے تے خوشبو لوائے تے مسلح تے آوجائے میں شعبان دے اے بات ودا بیان کرے دا حضور صلی اللہ علیہ وسلم فرمان پیا بیان کرے دا اللہ پاک نے بڑے اہم فیصلے کی تے موت و حیات دے فیصلے تین رزق دے فیصلے تین میرے دوستو تنگی دے فیصلے تین میرے دوستو دکھ تے تکلیف دے فیصلے اللہ پاک نے 15 شعبان کو کیتے حضور پر نور صلی اللہ علیہ وسلم رب کائنات رکھوائے میرا پیغمبر مشرک دی بخشش نہ کرے سام مشرک دی بخشش نہ کرے سام بھی ایک لفظ نال فرمائے نے کہ والدین دے نافرمان دی بخشش بھی نہ کرے سام ساکو آج تک پتہ گئے نہیں اکثر این دور دے اندر لوگ والدین دے نافرمان ہیں حضور صلی اللہ علیہ وسلم نے تو یہ بات فرما گئے والدین دی بخشش نہ ہوتی آقا نامدار صلی اللہ علیہ وسلم یہ بات فرما گئے جرا بندہ لڑائی کرویندہ ہوتی ان دی بخشش نہ ہوتی حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے میرا دوست حضرت توجہ نہ سن کے ونجو حضور علیہ السلام نے فرمان سادے لفظ در بیان پیا کرے نا تاکہ تو صاحب آپ دل منور ونجن حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے میرے دوست جرے چول خوریا کرے نا اور غلط باتاں کریں دن انہیں دی بخشش نہ ہو سی شراب خور دی بخشش نہ ہو سی سود خور دی بخشش نہ ہو سی حضور پر نور صلی اللہ علیہ وسلم میں بات فرما گئے اے جرے بدبخت لوگ انہیں دی بخشش نہ ہو سی آپ سوچو سادہ شمار تک ہجری پہ تھی نا اور حضور علیہ السلام نے فرمایا ہر جمعرات دی جمعار تے جمعہ دی رات اے رات عبادت دی رات ہوئے جیڑا بندہ دعا منگسی دے جیڑی دعا منگسی اللہ وہ قبول چل کرے سی اے رات قبولیت اور ہر ہفتے چاہیے اور حضور علیہ السلام نے فرمایا عید الفطر علی رات
اسا اون رات کپڑے استری کریں دے ہیں، اسا عید دی تیاری پہ کریں دے ہوندے ہیں۔ حضور علیہ السلام نے فرمایا عید الاضحیٰ والی رات، یہ رات قبولیت والی رات ہے، جری دعا منگ صلی اللہ قبول تے منظور فرمائے سی۔ یہ 5 راتاں ایسے ہیں جری دعا منگ صلی اللہ قبول تے منظور فرمائے سی۔ اسا منگ دے کون سے کو پتہ ہی کہنے کہ منگوں تے منگوں کیویں، اور اگو عظمت والا مہینہ آندا پے، شان والا مہینہ آندا پے۔ حضور علیہ السلام ای مہینے دا استقبال روزے نال کرے دے ہن، ای مہینے دا استقبال روزے رکھ کے کرے دے ہن، ساری رات قیام کرے دے ہن، ساری رات لمبے رکوع تے سجدے کرے دے ہن۔ صحابہ عرض کرے دے ہن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ نے تو کو معصوم بنائے، اتنی عبادت کیوں کرے دے ہو؟ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے جس رب نے میں کو معصوم بنائے میں اس رب دا شکرانہ بھی ادا کرنا۔ یہ گال ام المومنین طیبہ طاہرہ امی عائشہ صدیقہ فرمائیں، اللہ نے تو کو معصوم بنائے اتنی عبادت کیوں کرے دے؟ صدیقہ جس رب نے میں کو معصوم بنائے میں انہیں شکرانہ بھی ادا کرنا۔ اسا اون نبی دے عاشق ہیں، گریبان دی بھی چھان کے دیکھوں اسا لوگ کتنی عبادت پہ کریں دے ہیں، ساری عبادت تھی دی کتنی پہیے، ذکر اللہ کتنا پہ کریں دے ہیں۔ اگو عظمت والا مہینہ آندہ پہ، شان والا مہینہ آندہ پہ، قدر والا مہینہ آندہ پہ، بہترین مہینہ آندہ پہ، ایسا مہینہ آندہ پہ رب دی انوارات دی بارش ہو سی، رب دی برسات ہو سی، ایسا عظیم مہینہ آندہ پہ۔ اے زمین ساری دی ساری ایک گلزار زمین ہے، انہوں دے جیری شے رہا ہوا تھی دی ہے، تھی دی نہیں تھی دی بڑا بارش آپ ہوئے، سارے جٹ سے خوش ہوندے ہیں یار دیکھو رب دی رحمت علی بارش آپ ہی ہے، اور کھاد دیون ضرورت کہنی، اور سپرے کرنے دی ضرورت کہنی، اور پانی دیون دی ضرورت کہنی۔ اللہ دا پانی آگئے، یہ پانی بہترین ہے، پوری طاقت ہے، کھاد بھی ہے، سپرے بھی ہے، ضرورت کہنی یہ کہنی۔ تے جلے رب دے عظمت والا مہینہ، برسات والا مہینہ آندے، علماء کو پوچھو اکابرین نے ای اندازی بیان کی دے ہو، انہیں فرمائے جے رب دی رحمت علی جے بارش آندی ہے سارے زمین دے برابر آندی ہے، ٹیبے دے بھی آندی ہے، پہاڑے دے بھی آندی ہے، گلزار زمین دے بھی آندی ہے، زرخیز زمین دے بھی آندی ہے۔ جلے زرخیز زمین دے آندی ہے وہ گلزار بڑھنے دیئے، این جے جی ہوندے جدہ کھڑے پھرے کھڑے ہوندن، این جے ٹیبے ہوندے جدہ بارش آندی ہے، پتہ نہیں جتنی بارش ہے ختم۔ میرے دوست سے بات یاد کر کے ونجو یہود و نصارہ دا یہ حالی میں، میرے دوست تو جتنی رب دی رحمت دی بارش آندی ہے انہیں کو لوگوں کو پتہ کہنی تے منافقین او لوگ ہیں جنہیں کھڑے بڑے کھڑے ہیں، میرے دوست تو ان دے بعد بھی انہیں کو پتہ کہنی جن ویلے زرخیز زمین دی آندی ہے گلزار پڑھوے دیئے۔ یہ بھی مومن بندے جنہیں تو روزے رکھے سو تارے بچے رب دی رحمت دی برسات ہے، ایک گلزار پڑھ دی ویسی، جہنم دے دروازے بند، جنت دے دروازے کھلے کھڑے، پورا سال 11 مہینے جنت کو سجایا وے دے، جنت کو خوبصورت بڑھایا وے دے، جنت کو دلہن بڑھایا وے دے، جنت کو حسین و جمیل بڑھایا وے دے۔ جیر ویلے عیشو مہینہ آندے، عظمت والا مہینہ آندے، شہر رمضان والا مہینہ آندے، اے بہترین مہینہ آندے، اے جنت بن کے دلہن بن کے سین و زینت نال بہترین بن کے اے آدھی کہی ہوں دیئے اے اللہ بندے میرے واسطے منتخب کر۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد گرامی جنت اعلان کر کے گئے آدھی ہونی ہے یا اللہ اے بندے میرے واسطے منتخب کر، یا اللہ اے بندے میرے واسطے منتخب کر جنہیں صحیح منے روزہ پہ رکھے دے تے قرآن مجید تلاوت پہ کریں دیں اور رات کو تراویح کھڑے پڑھ دیں، اپنی زبان کو غیبت کے پہ بچیں دیں، اپنی نگاہوں دی حفاظت پہ کریں دیں، اپنے کناں دی حفاظت پہ کریں دیں، اپنے دل اور دماغ دی حفاظت پہ کریں دیں، اپنے پیران دی حفاظت پہ کریں دیں۔ اے اللہ اے بن واسطے منتخب فرما۔ حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے جنت بھی ایجا بات کری آدھی ہونی ہے، حورا ایجا بات آئی جنت۔ اے اللہ اے بندے سر وقت منتخب کر، اے اللہ اے بندے سر وقت منتخب کر۔ حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے اللہ پاک جرا صحیح منے روزہ رکھیں دے، صحیح منے روزہ رکھیں دے، انہیں کنے دا بھی روزہ ہوں دے، انہیں اکھان دا بھی روزہ ہوں دے، انہیں دل اور دماغ دا روزہ ہوں دے، انہیں ہاتھیں دا روزہ ہوں دے، انہیں پیریں دا روزہ ہوں دے، انہیں پورے جسم دے ہر اعضاء دا روزہ ہوں دے۔ حور پیا دی اے اللہ اے بندہ میرے وقت منتخب کر۔ اور حضور علیہ السلام نے بات رہی اون بندے دی شادی اللہ پاک 100 حور نال کر دے دے۔ نعرہ تکبیر، شان رسالت، شان صحابہ، شان اہل بیت، علامہ توسوی صاحب۔ 100 حور نال شادی تھی 100 حور نال، تو حور صحابہ عرض کریں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حور کے جیے، حوراں کے جی ہو سن؟ حضور علیہ السلام نے فرمایا بڑی حسین و جمیل ہو سی،
بڑی حسین و جمیل ہو سی. صحابی ولا عرض کر دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتنی حسین و جمیل ہو سی. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ پانی جو پیچھی وہی نظر آ سی. اچھا کو سبحان اللہ. اللہ حورا نصیب فرماوے, نصیب کرے نا اللہ حورا نصیب فرماوے. بھائی گال اسی میں جا اگر سارے گھر والا نیک ہیں اے حورے نہ سردار ہو سن. کیا ہو سن ہومن نہ ہومن. ایک مولوی سے بھی تقریر کی دی تو وہاں کہ حورے نہیں سردار ساری گھر لی ہو سی تھوڑے گھر لیا ہو سن اونچی کرے وہاں مول سے میں ہاتھ بدی کھڑا. اگر ولا جنتی ولا ہر سردار بن دی سارے حورے سردار میں جی جنتی جن میں میرا تو سو نہیں جو کوئی آیت نہیں بیٹھے اچھا کو سبحان اللہ. اگر ناک سو تو ماں سو نہیں جو آئے بیٹھے مار کا وہی سن دے بیٹھے انہوں گھر تو وہاں منڈے سن والا سبحان اللہ کو جنہیں کو اللہ زبان مفت دیجا کو سبحان اللہ. حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد کرامی میرا دوست حور بڑی حسین و جمیل ہو سی. آقا نامدار صلی اللہ علیہ وسلم اے بات فرما گئے کہ 70 قسم لباس پا کے کھڑی ہو سی. ہر لباس دا کلر مختلف ہو دی, ہر لباس دی خوشبو مختلف ہو دی. حضور صلی اللہ علیہ وسلم اے بات فرما گئے او حور تیری خادم بن کے آئی کھڑی ہو سی. حضور صلی اللہ علیہ وسلم اے بات فرما گئے اپنے ہاتھ اندر سونے دا کٹورا چاہ کے آئی کھڑی ہو سی. ان اندر بہترین کھانے موجود ہو سن. حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے کہ لذیذ قسم کے کھانے ہو سن, بڑے بہترین قسم کے کھانے ہو سن. انہیں در ذائقہ مختلف ہو سی, انہیں در خوشبو مختلف ہو سی. حضور صلی اللہ علیہ وسلم صحابی عرض پہ کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او حور ہیں جی حسین و جمیل ایسے لباس پہن والی ایسی خوشبو والی اے جی بہترین انہا مکان کہیں جاؤ سی. حضور صلی اللہ علیہ وسلم بات فرما دی تھی میرے صحابہ اور سفید موتی دے مکان چران دی ہو سی اور بہترین مکان ہو سی اور سفید موتی دا بنیا مکان ہو سی. ان دے اندر بہترین 70 قسم دے بستر موجود ہو سن, 70 قسم دے استر موجود ہو سن اور ریشمی قسم دے استر ہو سن. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حور تے انچے مکان دے اندر ران دی ہوتی. اے مومن بندہ تے روزہ رکھن والا بندہ, 5 وقت نمازہ پڑھن والا بندہ, اپنے اکھان دی حفاظت کرن والا بندہ, اپنے پیران دی حفاظت کرن والا بندہ, اپنی زبان دی حفاظت کرنے والا بندہ, اپنے ہر آزاد دی حفاظت کرنے والا بندہ, اپنے دل اور دماغ دی حفاظت کرنے والا بندہ ایک کیجے مکان دوتے رہدہ ہو سی. جنت ایندہ مکان کے جا ہو سی. نعرہ تکبیر, شان رسالت, شان صحابہ, علامہ توسوی صاحب, سارے تھوڑے بندے بولے ہو تھکے نہیں ودے بزرگ تو تھکے ودے انہوں کئی بزرگ ملتے نہ بس دعا کرو میرا خاتمہ بالخیر تھی ہوئی اتھو تو تھکے ودے اگو دی تیاری کتنی ہے. میرے والد بزرگوار رحمت اللہ علیہ فرمے دیاں بڑے قیمتی الفاظ ہوں دیاں. علامہ خالد محمود صاحب رحمت اللہ علیہ اللہ پاک انہیں قبر تے کرونا نام ترادل فرماوے جنور تعزیت دی خاطر آئے تے بڑی عجیب گفتگو بیٹھا فرمیدہ ہا. آدھا بیٹا ہا توسوی عظیم انسان تھے, بہت اونچی گفتگو کے نیچے ہو کے کھڑا کرتے تھے, ہر عوام کی مزاج کے مطابق گفتگو کرتے تھے. ایسا بندہ میں نے نہیں دیکھا. عالم کو عالم سمجھتا ہا. وہی گال فرماگن کہ توسوی دلاد بڑے قیمتی ہوں دے ہاں تے والے سے فرمائے دینا اپنی سونی جان تے رحم کرو, سونی جان تے رحم کرو, دنیا دی گرمی کو لو بچے دے ہو جہنم دی بھاگ لو بچاؤ. والے سے فرمائے دینا اے جہان کورز جہان ہے, وطن اصلی موت دے بعد ہے. انسان اس جہان دو دے آئے آخرت واسطے بڑھاوے تے آخرت واسطے محنت کرے. میرا دوست کی ربانے دے بھی چھان کے دیکھوں کتنے لوگ ہیں جنہیں آخرت دی تیاری کی دی بیٹے ہیں دنیا دی خاطر رحمت دی خاطر. این دنیا دی زندگی دے ویچ رحمت دی خاطر 40 سال 50 سال 60 سال 70 سال لا 400 سال 100 سال دے کوئی ادھر کو بدہ ہوئے تو پتہ نہیں. این پاسے کہیں سونا جلال پور پیرہ لے پاسے 115 سال دے گئے بدہ تو آنے پاسے ودے اڈھے شاید کو بدہ ہوئے. یہ تو مشکل ہی پاسے جرا پانی یہ دے نہیں ٹپانے دا پڑتا اڈھے 115 سال دے بدہ کیا بدے مل جائے پاک کہ میری 115 سال دعا یہ سوٹی دے بغیر ٹر دا بدہ ہوئے. اللہ نے صحت لیتی ہے. آدھے حضرت دے بڑے بیان سننا ہم دل خوش تھی نہا
اگر روح تازہ کر دیتی ہے میرے دوستوں مطلب دل منور پیا کرے نا اے جہان کور سے جہان ہے حضور علیہ السلام بارگاہ نبوت ہی بیٹھے ہیں صحابی آندے آ کے عرض کر دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عقل مند کے قوت ہے سیانہ بندہ کے قوت ہے دانا کے قوت ہے سمجھدار کے قوت ہے اگر کوئی سادے کو پوچھے ہاں اسا کی سردار دا نام گنو ہاں کی کار کوٹھی والے دا نام گنو ہاں کی فہم و فراست والے دا نام گنو ہاں کی اچھے مقام والے دا نام گنو ہاں وزیر دا نام گنو ہاں بادشاہ دا نام گنو ہاں لیکن نبی ایسے مقام تے فیض ہوندے جیدی نگاہ دوہائیں جہانے تے ہوندی حضور صلی اللہ علیہ وسلم نے فرمائے میرے نزدیک عقل مند شخص ہوئے دانا ہوئے سمجھدار ہوئے جیرا مرن کو پہلے مرن دی تیاری کریں دے تو سندھ میں گربانے جہاں کے دیکھوں کتنے لوگ ہیں جنہیں مرن کو پہلے مرن دی تیاری کی دی بیٹھے موت کو تو ڈرتے ہیں مر گئی اسے کیا تھی تیاری جو کہنی لیکن اگر نبی دا عاشق گئی تو حضور صلی اللہ علیہ وسلم میں موت مومن واسطے خوشبودار پھولے موت مومن واسطے تحفہ ہے جب مومن دوتے موت آن دیئے مومن کو اللہ دا دیدار تھی دے مومن دے کاج آج تو کچھ دیوار پہلے میں دوتے موت آ وجہ ہاں میں کو اللہ دا دیدار پہلے تھی وجہ غسل کیوں کرویں دے ہو خوشبو کیوں لے دے ہو اللہ دی بارگاہ پہ دے میرا دوست مومن کو اللہ دا دیدار تھی دے مومن واسے قبر استقبال کرے دیوے اہلاً و سہلاً مرحبا اہلاً و سہلاً مرحبا اہلاً و سہلاً مرحبا جرا بدبخت بندہ ونجے حضور صلی اللہ علیہ وسلم فرمائے قبر آدھیے تیرا آمان نام مبارک ہوئے میں کلو کیا کر رہی دنیا تے میرے دے چلتا ہمیں بڑی ایڑی رکھے دا ہمیں میں انہوں نے برداشت کریں دی ہمیں پیر رکھے دا ہمیں برداشت نہ کریں دی ہمیں ان دیکھ میں تیرا کیا حال کرے ساں میرے پاک قبر صلی اللہ علیہ وسلم نے انگلے نے جو انگلے پاک کے سمجھائے اتنی تنگ تھی ویسی اتنی گھٹیج ویسی ادھر چھڑوں والا بندہ کوئی نہ ہو سکے این وجہ کرو حضور علیہ السلام نے فرمائے اے دوست چھوڑ ویسن احباب چھوڑ ویسن اولاد چھوڑ ویسی والے چھوڑ ویسی بھرا چھوڑ ویسن بیوی چھوڑ ویسی سارا جہان چھوڑ ویسی لیکن جیرے نال ویسن صرف اعمال ہو سن کیا ہو سن اعمال اپنا اٹھن حضور دے فرمان دے تابع کرو اپنا بہن نبی دے فرمان دے تابع کرو اپنا علاون نبی دے فرمان دے تابع کرو اپنا کھاون نبی دے فرمان دے تابع کرو اپنا پیون نبی دے فرمان دے تابع کرو اپنی تجارت نبی دے فرمان دے تابع کرو اپنا رحمن نبی دے فرمان دے تابع کرو اپنا اٹھن نبی دے فرمان دے تابع کرو کپڑے پاون نبی دے فرمان دے تابع کرو دنیا کی کامیاب قبر کی کامیاب حشر کی کامیاب میدان قیامت کامیاب تے کامران تھی ویسو میرے دوست قبر تیرے استقبال بھی کریں دی اسی خالی قبر نہ کرے سی اللہ دا کلام ہی تیرے استقبال کرے سی تیرے تعلق رب دے کلام نہ لو سی یہ ایسی عظمت والی کتاب ہی وے ایگو ہاتھ لاؤن دا ثوابیہ ہی وے ایگو پڑھن دا ثوابیہ ہی وے حضور صلی اللہ علیہ وسلم نے جرا بندہ محبت نہ لے دے اللہ پاک اندے صغیرہ گناہ معاف کر چھوڑے دے اگو عظمت والا مہینہ آندہ پہ اگو بہترین مہینہ آندہ پہ اے رمضان ساری سفارش کرے قرآن ساری سفارش کرے قبر جنت دا باغ ہو سی حضور صلی اللہ علیہ وسلم در ارشاد گرامی میرا تو در توجہ درا سن کے بن آجی تعزیت دے پروگرام دوتے آئے بیٹی بزرگ دے سالے ثواب دے پروگرام دوتے آئے بیٹی مدد دلنے کو منور پیا کرے نا اور عظمت والے مہینے دی شان پیا بیان کرے نا قرآن دی شان پیا بیان کرے نا حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے اللہ دا قرآن تیری سفارش کرے سی کیونکہ تیرا تعلق رب دے کلام دے نالوں سی حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے میرے دوست رمضان در روزہ تیری سفارش کرے دی روزہ سی یا اللہ ہی صحیح منے روزہ رکھا اپنے آپ کو بچیندہ رہ گئے اپنے زبان دی حفاظت کرندہ رہ گئے اپنے اکھان دی حفاظت کرندہ رہ گئے اپنے کنان دی حفاظت کرندہ رہ گئے دل تے دماغ دی حفاظت کرندہ رہ گئے اپنے ہتھوں دی حفاظت کرندہ رہ گئے اپنے پیروں دی حفاظت کرندہ رہ گئے یا اللہ میں دا سفارش کیا حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے اگر تیرا تعلق رب دے کلام دے نالوں سی کلام اللہ دا ہر حرف بلندہ ہو سی ہر آیات کھڑی بلندی ہو سی ہر حرف پہ بلندہ ہو سی سورت اخلاص پہ یلے دی ہو سی سورت یاسین پہ یلے دی ہو سی سورت مزمل پہ یلے دی ہو سی حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے اگر کئی بندہ تعلق سورت اخلاص دے نال ہو سی اردے بارے سورت اخلاص پڑھ دی سورت اخلاص سفارش پہ کریں دی ہو سی حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے جنہیں رب دا کلام بھی سفارش کرے سی روزہ بھی سفارش کرے دی اللہ پاک فرمے دی قبر کو جنت دا باغ بناؤ
قبر جنت دا باغ تو حضور صلی اللہ علیہ وسلم اتنی کھلی تھی ویسی جے تک انسان دی نگاہ ویسی کھلی ہی کھلی ہو سی تے حضور نے فرمایا تانگ اتنی جو پچھلا پہ ویسی اے جیڈ وار دا موبائل شریف آئے حقیقت پوچھو جو یہ تسبیح چھڑوا دیتی ہے جیری انگل اڑے چل دی انگل اڑے چل دی ہے اکھاں دی حفاظت کہہ نہیں وے اکھاں دا زنا حضور علیہ السلام نے فرمایا اکھی دی حفاظت کرے والد صاحب رحمت اللہ علیہ وفات بعد دو بہت زور نے دے ہن اور آدھی ہن کے حضور دا فرمانے اکھی دی حفاظت کرے لوگ ادھر سا گندی نیت نال پڑے دے ہیں آدھے نہیں لے دے کھڑے ہوندن اور بیا کہ نام مرادہ لے دا کھڑی آدھے میں کو گندی نیت نال لے تھا بیا میں کو گندی نیت نال نہیں پہلے تھا والد سے فرمانے اگر گندی نیت نال بندہ چنگی نیت نال نہ گندی نیت نال اٹھ دا ریگڑا کھا چھوڑے جائے دے پیشاب دا گھٹ بھر چھوڑے کہیں غور کی تھی والے سے دلائل والے سے فرمائے جی تلی واٹ میں تو سامنے دے تلی واٹ میں کو آندن میرا دوست اس نے ہی گفتگو فرمائے دی ہن اور اون دوری فرمائے دی ہن بے غیرتی دا سلاب پیان دے بے حیائی دا سلاب پیان دے بے دینی دا سلاب پیان دے یہ موبائل دی شکری بے غیرتی آگئی ہے بے حیائی آگئی ہے بے غیرتی اتنی آگئی ہے کہ وڈے دا احترام کہنی چھوٹے دا رحم کہنی والدین دی قدر کہنی میرا دوست اگر گھاری بچے بیٹھن وہ موبائل تے لگا پے والد بیٹھے موبائل تے لگا پے بیوی بیٹھی موبائل تے لگا پے بیٹی بیٹھی موبائل تے لگی پئی ہے کوئی پتہ نہیں کیا پیا تھی دے کیا پہ دے دن میرا دوست کہیں گال دا کوئی پتہ کہنی کیا ہے اللہ دا قرآن چھوڑ گئے تو نبی دا فرمان چھوڑ گئے 5 وقت دا نمازہ چھوڑ گیا جہری وار دا موبائل ہے نمازہ چھوڑ گیا ایک قرآن سارے جائلیں جلاتے دیا ورنہ سارے بزرگ پہلے دور ہی دیکھو اپنے ابو اجداد دے متعلق تحقیق کرو سرجے دے موسم کو وضو کرے دے ہن وضو کر کے سہنی مسلح چھے دے ہن میرے دوست نوافل پڑھ دے ہن بل ڈاندے نال حال وہے دے ہن جنہیں ڈاندے نال حال وہے دے ہن قرآن مجید دی تلاوت کرے دے ہن بل کھاد نہ دے دے ہن سپرے نہ کرے دے ہن میرا دوست رب دی رحمت دی بارے شادی ہے رب دی رحمت دی انجی بارے شادی ہے اوالے اشیاء زمین 8 ماں یا 6 ماں فصل دے دی ہے برکت اتنی ہو دی ہے حج پیدل چل کے کرے دے ہن پیدل حج دے وے دے ہن عمرے کرے دے ہن اور انہیں پر رقبے خرید کرے دے ہن آپ کھا دے ہن دوستے کو دے دے ہن رشتہ دارے کو دے دے ہن اشور کر دے ہن مدارے سی آپ کو جمع دی خاطر وے دے ہن جیرے دیوہار دا ٹریکٹر آئے تے گانے دی کیسر وچ پھسائیے گانا چلدا کھڑے گانے دی سپرے تھی نہیں پیے کھاد بھی لینا کھڑی سپرے بھی کرنا پئی پانی آپڑا بھی لڑھے دا پئی ہمسائے دا لوڑ کے نال لینا پئی ان دے باوجود ہی برکت کہہ رہی ہے عیشہ زمین جنہی 6 کلو 7 من 8 من فصل لیندی خوشی ہو دی آئی اکثر 6 من ہو دی 8 من ہو دی آئی اور 60 من فصل برکت کہنی وجہ کیا ہے اللہ دا قرآن چھوٹ گئے نبی سیدہ فرمان چھوٹ گئے میرا دوست عبادت چھوٹ گئی ہے زمینیں تے قبضے پہ کرے دے ہیں لوگیں دے بننے پہ پھنے دے ہیں کرہیں سے سو جا لوگیں دے لکڑی پہ چوریں دے ہیں آج کل ٹریکٹر ٹرائلہ تو پتہ ہے گنے عام سے چلتے پتہ ریٹے پہ ٹرائلہ بھریا وجہ بندے بھاج بھاج کے گنے چھکے دے پہ کدھی سوچے بھی جو گنہ حرام ہے یہ کو چوری آتا ہے ادا چوری سمجھتے کہنے سے یہ گنے جلے چھکے دے ودن چوری پہ کرے دا حرام ہے میرے پاک صلی اللہ علیہ وسلم فرمائے اگر زمین تے ڈھٹا پہ وہ بھی تو سنی ویچ آگے کھا سکتے تو سو تو چھکے دے کھڑے ہوئے کتی بندے چھکے کھانا خوشی منائی بیٹھا یہ کو چوری سمجھتے بھی کہنے کیا مطلب ذرے دا حساب دیتی جب دن قیامت کا وفا ہوگا اس دن باپ بیٹا نہ بیٹا باپ کا ہوگا نہ ہمشیرہ برادر کی نہ زوجہ اپنے شوہر کی وہ ایسا وقت ہوگا کہ بھائی بھائی سے جدا ہوگا انہوں کوئی کہیں نہ ہو سی کہیں تھوڑے جا ساتھ ہی نہیں جمع حضور علیہ السلام ہی دور ویدے پہ ہن صحابہ کٹھے پہ ویدے ہن ایک صحابی نے کہ میں توڑے تن کا بھنے کیوں بھنے سی ڈاندی جو مارنے دی خاطر کہہ رہے جائے ڈاندی مارنے دی خاطر بھنے سی تو حضور علیہ السلام نے پوچھے نہ ان بندے کو پوچھا بھی اجازت کی تھی ارے یا رسول اللہ اجازت نہیں کی یہ تھوڑا جا بھنے ڈاندی پہ مرنا حضور نے فرمایا کیا مطلب پکڑی ڈاند صحابی گیا کھڑے معافی کھڑا مانگ دے یار میں یہ تن کا بھنے تو صدمہ ہے گھا شام کو کہیں ہوندہ کپیا پہ کون کپ گئے یار کپیا دی ہو گئی چوکا کپے سے ایک تھوڑے جاندہ حساب کتاب لے ہونے میں میرے دوستو اکابرین دے جتے جو بہو علماء کو لو آؤ
اپنی زندگی کو سونا بڑھاؤ، بہترین بڑھاؤ. عظمت والا مہینہ آندہ پہوے، شان والا مہینہ آندہ پہوے، قدر والا مہینہ آندہ پہوے. میرے پاک عمر صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے فرشتہ رات بھی اعلان کرے سی، ڈہی کو اعلان کرے سی، ہے کو بندہ کہیں مجبوری جھوے، کہیں پریشانی جھوے، مجبوری پریشانی ختم کراں. کوئی ہے بندہ معافی منگن والا، اُنہیں میں توبہ قبول چا کراں. عظمت والا مہینہ، نورانیت والا مہینہ، قدر والا مہینہ اور گناہوں دی معافی والا مہینہ، لٹن والا مہینہ. آدن سیل لگی پئی ہے، دیکھو دکانیں سیل ہو سی، رمضان پیکج سیل لگی پئی ہوندی ہے، سستی ہوندی ہے ہر شے، ایویں عبادت سستی ہو سی. میرا دوست نفلی پرسو سنت دے برابر ثواب، سنت پرسو فرض دے برابر ثواب، فرض پرسو 70 فرض دے برابر ثواب ہو سی. سبرے سے رہنے واسے حضور پرور صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد گرامی یاد کر کے ونجا میں تو صاحب آپ دلے کو منور پیا کرے نا. آقا انعامدار صلی اللہ علیہ وآلہ وسلم اے بات فرما گئے یہ عظمت والے تے شان والے قدر والے مہینے اندر وظیفے کثرت نہ کرے. یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہرے وظیفے پڑھوں؟ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم اے بات فرما گئے کلمہ طیبہ کو کثرت نال پڑھے، کلمہ طیبہ نو کثرت نال پڑھے. حضور پرور صلی اللہ علیہ وآلہ وسلم اے بات فرما گئے جنت دی طلب کرے، جنت دی طلب کرے. اے اللہ مگو جنت الفردوس عطا فرما، اے اللہ جنتی مکان عطا فرما، اے اللہ مگو جنت عطا فرما، اے اللہ مگو جنت عطا فرما. حضور پرور صلی اللہ علیہ وآلہ وسلم بات فرما گئے جہنم کو لو پناہ منگے، جہنم کو لو توبہ کرے. اے اللہ جہنم کو لو پناہ منگدا، جہنم کو لو مگو بچا، اے اللہ میں کو بچا، میری اولاد کو بچا، میرے گھرانے کو بچا. حضور پرور صلی اللہ علیہ وآلہ وسلم بات فرما گئے کہ استغفار کو کثرت نال پڑھائے، استغفار کو کثرت نال پڑھائے. استغفر اللہ چلتے پھر دے آدھے روائے. یہ استغفار کثرت نال پڑھے سو ایک وظیفہ میں اگو دسی وجہ جو حضرت مولانا سے فرمائے دے بیٹھے ہاں درود شریف کو کثرت نال پڑھائے. درود شریف ایجی نیکی ہے کہ بس اللہ دی بارگاہ قبولیت ہی قبولیت ہے. اے جتھا بہ کے پڑھو رب دی رحمت دی برسات تھی وینی ہے. اور اپنی گفتگو تے کھلا کنٹرول کرائے، گفتگو تے کنٹرول کرائے. مقدس مہینہ ہے، رب دی انوارات والا مہینہ ہے. کنے دی حفاظت کرائے، گانا نہیں وے سن سکتے ورنہ روزہ معذور تھی وے دے. حضور پرور صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد گرامی کچھ لوگ ایسے ہو سن جن لوگ صبح سحری کرے سن تے روزہ رکھے سن سارا دیوار بھوکے راسن روزہ قبول نہ ہو سی. انجے بندے ہو سن وہ صحیح منے نہ روزہ رکھے سن، نہ کنے دی حفاظت کرے سن، نہ زبان دی حفاظت کرے سن. اسا کتنے غلطہ کریں دے اللہ دا عذاب آ سکتے لیکن رحمت والا دروازہ کھلیا کھڑے، جہنم دے دروازے بند ہے کھڑے. میرا دوست بھی ہے تو مسئلہ رسی وجہ تو کوئی یاد کیجئے یہ عظمت اللہ کینچا مہینہ ہے. حضور علیہ السلام نے فرمائے جیرا بندہ رمضان شریف دن فوت تھی پوے قیامت تک ان دا حساب کتاب نتیجے میں وہی مومن بندے واسطے. کیرے بندے واسطے؟ یہ پکائی ہوئے مومن بندے واسطے. تے کافر مر پے حضور علیہ السلام نے فرمایا کافر اگر مر پے یہی تو عظمت والا مہینہ ہے، شان والا مہینہ ہے. یہ پورے مہینے جو نہ حساب کتاب نہ تھی سی، یہ مہینہ گزرتا ویسی انہیں حساب کتاب شروع تھی ویسی. ایسا بابرکت مہینہ ہے. اور حضور علیہ السلام بھئی گال بھی فرمائیے جہاں بندہ ایندہ احترام نہ کرے میری عیدگاہ دے قریب ہی نہ آوے، عیدگاہ دے قریب نہ آوے. تو حضور علیہ السلام نے فرمائے اگر کہیں بندے دا روزہ ایک قضا تھی پیا ساری عمر روزے رکھے دے برابر ثواب نہیں گن سکتا. ایک روزہ قضا کی دسی. میں اپنے اکابرین جے میں اپنے والد بزرگوار رحمت اللہ علیہ بیٹھے آخری دہارے آخری رمضان شریف 5 ختم قرآن مجید کیتے نے. اور میری زندگی میں کو کڑے ہی یاد کرنی والد صاحب شوال دے روزے چھوڑے ہوئے اگلے 6 روزے نال رکھے دے ہن، کڑے ایسا نال ہوا تو سگڑوں نال رکھے دے ہن. میرے دوستو وہ روزے بڑے بہترین روزے ایسا رمضان دے نہیں سے رکھے دے پرلے کڑا رکھے دے. اگر حضور علیہ السلام کو دیکھوں تو حضور 15 شعبان تک روزے رکھے دے ہن. اور ہر مہینہ اسلامی مہینے کو دے کے 13 تے 14 تے 15 کو روزہ رکھے دے ہن.
حضور پر صلی اللہ علیہ وسلم میرے دوستو ویسے سارا سال روزے رکھے دیا آقا نامدار صلی اللہ علیہ وسلم اسلامی مہینے دے مطابق 13 تے 14 تے 15 کو روزہ رکھے دے حضور پر صلی اللہ علیہ وسلم ہر سوار کو روزہ رکھے دے حضور صلی اللہ علیہ وسلم ہر جمعرات کو روزہ رکھے دے حضور پر صلی اللہ علیہ وسلم 15 شعبان تک روزے رکھے دے حضور پر صلی اللہ علیہ وسلم بات فرما گئے کہ ای مہینے سارے نام اعمال اللہ دی بارگاہ دے پیش کیتے ہوئے جب رب دی بارگاہ دے پیش کیتے وجہ فرشتے بن کیا کہ یا اللہ تیرا محبوب جائیں عبادت کریں دا بیٹھے حضور دی رات مسلح تے گزر دی ہے تو حضور دی ازواج مطہرات جراتا مسلح تے گزر جہان امہات المومنین جراتا مسلح تے گزر جہان ام المومنین طیبہ طہرہ امی عائشہ صدیقہ دی رات مسلح تے گزر دی ہے صدیق اکبر دی رات مسلح تے گزر دی ہے فاروق اعظم دی رات مسلح تے گزر دی ہے حضرت عثمان غنی دی رات مسلح تے گزر دی ہے علی المرضی شیر خدا دی رات مسلح تے گزر دی ہے حضرت حسن مجتبی دی رات مسلح تے گزر دی ہے حسین شہید کربلا دی رات مسلح تے گزر دی ہے آخری وقت بھی مسلح تے گزر گئے تو سارے راتاں کتھا گزر دیں چوکیں دے ہوٹلیں دے کھوکھیں دے گاپ شاپی میرا دوست یہ عبادت دی رات ہی وے اور عید دی رات قبولیت والی رات ہو سکے انہیں رات نہ خصوصاً خیال کرے عبادت نو کثرت نال کرے ذکر اللہ نو کثرت نال کرے میرے دوست کرے سو ذکر اللہ کثرت نال کرے سو اللہ پاک تواڈے نام اعمال نیکی نال بھرے سی اگر والدین زندہ ہیں انہیں دے نام اعمال نیکی لکھی سن اگر دنیا تے رخصت تھی گئے انہیں دے قبرہ منور تھی سن سبحان اللہ ٹھلی ہے کچھ بندے دے بیٹھا جائے چپ کی دی بیٹھا مائن اللہ سیاں انہیں کو لکھوا چاہ عبدالعزیز یہ بات میرے تک آنی بھی ہے باقی بھی بھائی ڈھلے تھے بیٹھا ڈھلے تھی اونچے آخر سبحان اللہ اچھی جگہ سبحان اللہ دیکھو نا جنہیں بزرگیں دی خاطر انہیں بجے پروگرام کی دے تاکہ انہیں دے قبرہ منور تھی میں پتہ لگے تو اولاد توڑے صدقہ اولاد صدقہ جاریہ ہوندی ہے نا میں اپنے والد بزرگوار دا صدقہ جاریہ ہاں بیان بیٹھا کرنا میرے والد دی قبر منور پہ تھی دیو سی میرے مشایخ علماء دو بندہ یہ عقیدہ ہی وے اچھی اولاد لکھائے ہوئے دن اے تیرے پودر کیا پہ کرنا اے نیکی پہ کرنا اے اجر پہ مل دے بدکاری پہ کرنا ایشا تعلیم دیتی ہے ایشو کچھ پڑھایا ہوئی ایشو کچھ کر کے آیا ہمیں میرا دوست اپنے بچے قرآن مجید پڑھاؤ ماشاءاللہ سارے دیندار ہو مذہبی ہو علماء محبت کرنے والے بیٹھے ہو عقیدت والے بیٹھے ہو خصوصاً سارے گاڑی سبان دے اکثر بچے حافظ قرآن پڑھ چکے ہیں اکثر بچے حافظ قرآن پڑھ دے پہن ادارے دا انتخاب کرو جنہیں اچھے ادارے ہیں اکابرین موجود ہیں حضرت مولانا محمد عمر قریشی سے دامت برکاتم العالیہ جے کو دیکھن دا ثواب ہی وے جے کو ملن دا ثواب ہی وے جن دا مسافر دا ثواب ہی وے ایسے بزرگوں نہ رابطہ رکھو اپنے بچے کو ادارے داخل کرو ملاقاتہ کرے سو میرے دوستو حضور نے فرمائے چاندے نال تو نہیں محبت ہو سی قیامت نائیں دے کٹھے ہو سی نعرہ تکبیر شان رسالت شان صحابہ شان اہل بیت علماء حق علماء دیوبند علامہ توسوی صاحب چوپ پلہ روزہ تھوڑے نہیں بیمار کا اسا ہیں تو عاشق رسول ہی سے کہنا اسمی عاشق رسول ہیں حضور دے صحابہ بھی عاشق رسول ہیں صحابہ عاشق رسول پڑھن دی خاطر بچے یتیم کرائنے بیوے کو بیوہ کرائنے گھریں کو چھوڑے نے برادریں کو چھوڑے نے مات بتا حدود قدمے نچھاور کیتے نے عاشق رسول پڑھن دی خاطر ہجرت کیتی نے میرا دوست ہر شے چھوڑ کے گئن ہر شے میرے دوست چھوڑ کے گئن اور اسے ہی چھوڑ کے بھینا تھے لیکن وہ عاشق رسول بڑھن دی خاطر ہر شے قربان کی تھی نے اسا سبحان اللہ وہ کیا دے میں تو ادھر بھی اٹھی کھڑو بیٹھی تھی وہ میں چاپ مارو میں اتے تھے ہوا تلے تھے ہو جو تو وہ صحیح اٹھا بھی لا کرنا نہیں ہے نا صحیح تے کم کم تو سبحان اللہ جو آنکھو نیکیا مل سن جنت دے اندر درخت لگ سن جہاں دے تلے عربی نسل دا گھوڑا بھج دا روے سایا ختم نہیں تھی بنا دیمہ جو کلو میں بولے دیو میں تو دنک منور پہ کرنا حضرت بلال عاشق رسول پڑھن دی خاطر امیہ دے کوڑے برداشت کی تن زبان دوتے انگارے برداشت کی تن احد ہوندہا سینے تے پتھر برداشت کی تن میرا دوست امیہ دے کوڑے جلے مارے بے جن امیہ جلے کوڑے مرے دا حضرت بلال دے کوڑے برس دے ہن
حضرت بلال فرمیندے ہن امیہ جان تیرے حوالے ہے، ٹکڑے ٹکڑے کریں تیری مرضی، بیرے بیرے کریں تیری مرضی، اے دل محمد رسول اللہ دے حوالے ہے، ٹکڑے کروا سکدا بیرے کروا سکدا لیکن محبوب دا کلمہ نہیں چھوڑ سکدا۔ وہی ہاں مرد تا مرد رہے، عورتیں کو دیکھو، حضرت لبینہ دی چمڑی لہا دیتی گئی، حضرت لبینہ یہ نبی دا کلمہ نہیں چھوڑ سکدا، حضرت زنیرہ داکھی جلے کٹھان دی خاطر آنا پے، ابو جہال سیکھاں گرم کروائیں، سیکھاں گرم کر کے آئینہ پہن، ایویں انگارے دھکار بلدہ وجن، کہ کلمہ چھوڑے نہیں یا کی کٹھوں، وہاں کہ آگ کٹوا سکتے ہیں لیکن محبوب دی غلامی قبول ہے، غلامی نہیں چھوڑ سکتا، کلمہ نہیں چھوڑ دا، اکھی کاٹ دیتا گئے، کلمہ نہیں چھوڑا، ایک پیر ایک اٹھنال، بیا پیر بے اٹھنال بعد دیتا گئے، مخالف سینے دی بھجا گئے، دو ٹکڑے کاٹ دیتے گئے، وہاں محبوب دا کلمہ نہیں چھوڑ سکتا۔ مرد تا مرد رہے، عورتیں قربانی دے، اللہ نے فرمائے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہیں تے راضی ہاں، اے میرے تے راضی ہاں، میرے والد سے فرمائے ہاں، اللہ سے فرمائے میں انہیں تے راضی ہاں، انہیں کرو پوچھو میرے تے راضی ہے نہیں کوئی نہیں۔ میرے دوست صحابہ کی جی ہن، اہل بیت کیسا ہن، حضور دے میرے دوستو غلام کیسے ہن، صحابیات کیسا ہن، قربانیاں پینے جہن، میرا دوست صحابہ ہیں جی ہن، رات مسلح دے گزر دی ہے، اہل بیت رات مسلح دے گزر جہن، حضور ساری رات عبادت کرے دے ہن، پیر مبارک سجے پہ ہوں دے ہن، جب عبادت تو فارغ ہو جن، اور کیا دن یا اللہ تیری عبادت دا حق ادا نہیں تھیا۔ عاشق رسول گربانے جھان کے دیکھے سے کتنی عبادت پہ کریں دی ہیں، اسا ہیں نبی دے عاشق ہیں تو حضور دے ہر فرمان تے گردن چکا، اپنا اٹھن نبی دے فرمان دے تابع کر، عشاء بعد میں پہلے ہر چکا، اللہ پاک نے اپنے کلام اللہ دے بات واضح طور تے بیان کی دی، رب دا سارا کلام واضح طور تے موجود، ہر گھر دے اندر موجود، ہر گلی دے اندر موجود، ہر مسجد دے اندر موجود، میرے دوستو ہر جگہ تے موجود۔ اللہ پاک نے فرمایا میرا پیغمبر اس بات دا اعلان کر چھوڑ، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بہترین نمونہ بن کے آ گئے، سرچشمہ ہدایت بن کے آ گئے۔ میں روزانہ اعلان ودا کرے دا، میں ہر جگہ تے ودا رسے دا کہ مومن دا عقیدہ ہوئے ہوئے جویں نبی پاک فرماویں، مومن دی خوشی ہوئے ہوئے جویں نبی پاک فرماویں، مومن دی غمی ہوئے ہوئے جویں نبی پاک فرماویں، مومن تجارت کرے جویں نبی پاک فرماویں، اللہ دی توحید کو منی جویں نبی پاک فرماویں، ختم نبوت کو منی جویں نبی پاک فرماویں، رسالت کو منی جویں نبی پاک فرماویں، صحابہ کو منی جویں نبی پاک فرماویں، اہل بیت کو منی جویں نبی پاک فرماویں، حج کری جویں نبی پاک فرماویں، عمرہ کری جویں نبی پاک فرماویں، تجارت کری جویں نبی پاک فرماوے، ملازمت کری جویں نبی پاک فرماوے، بلکہ تو صحابہ عبداللہ کے منور کے دی وجہ اپنے گھر وجائے جویں نبی پاک فرماوے، والدین دا احترام کرائے جویں نبی پاک فرماوے، والدین دی قدر کرائے جویں نبی پاک فرماوے، والدین دی خدمت کرائے جویں نبی پاک فرماوے، وڈے دا احترام کرائے جویں نبی پاک فرماوے، چھوٹے تے رحم کرائے جویں نبی پاک فرماوے، تجارت کرائے جویں نبی پاک فرماوے، ملازمت کرائے جویں نبی پاک فرماوے، کھانا کھوائے جویں نبی پاک فرماوے، پانی پیوائے جویں نبی پاک فرماوے، کپڑے پوائے جویں نبی پاک فرماوے، سادہ دین پیغام محمد رسول اللہ، سادہ دین فرمان محمد رسول اللہ، سادہ دین بیان محمد رسول اللہ، سادہ دین زبان محمد رسول اللہ۔ اللہ پاک نے کلام اللہ دے فرمائے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، اگر تو کو میرے نال محبت ہے پھر پاک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیچھو چلے آؤ۔ حضور صلی اللہ علیہ وسلم صحابہ دیکھن والے، حضور پر صلی اللہ علیہ وسلم دے چشمدید گواہ صحابہ، قرآن دی قرآنیت دے گواہ صحابہ، حضور دی نبوت دے گواہ صحابہ، حضور دی رسالت دے گواہ صحابہ، حضور پر صلی اللہ علیہ وسلم بات فرما گئے علیکم بسنتی سنت الخلفاء راشدین، میرے خلفاء راشدین کو لکھے، صدیق اکبر کو لکھے، حضرت فاروق اعظم کو لکھے، حضرت عثمان غنی کو لکھے، حضرت علی المرتضی شیر خدا کو لکھے، حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے ما انا علیہ وصحابی، میرے بعد میرے سارے صحابہ کو لکھے، حضرت طلحہ کو لکھے، حضرت زبیر کو لکھے، حضرت وہب بن قابوس کو لکھے، حضرت وقاص کو لکھے، حضرت زید کو لکھے، حضرت اسامہ کو لکھے، حضرت بلال کو لکھے، جڑا چلتا زمین تے ودے جڑا آڑ تے کسکار جنت پیان دے۔ اے بلال کیسا جوان ہا، چلتا زمین تو ودا تے آہر تے کسکار جنت دی پیادا۔ حضور معراج تے گئے تے سننے آواز کسکار دی آواز کی ہے؟ اکھنے تو بلال غلام بلال دی آواز ہے، فرمانے بلال وہاں کہ جے چلتا زمین تو ودے آہر تے کسکار جنت دی پیادا۔
اسا دیکھوں کہ حضرت بلال کیسا ہے، اتنا حسین و جمیل نہ لیکن اعمال اتنے حسین و جمیل ہن، اٹھن حضور دے فرمان دے تابع تے محبت کیسی ہے۔ میرے دوستو اپنی زندگی کو حضور صلی اللہ علیہ وسلم دے فرمان دے تابع کرو، اپنے آلامن کو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دے تابع کرو۔ اج ایشو وعدہ کر کے ونجو اساڑی زندگی حضور دے فرمان دے تابع ہو سی، ساری سیرت نبی دے فرمان دے تابع ہو سی، ساری صورت نبی دے فرمان دے تابع ہو سی۔ ڈاڑھیا رکھے سوں، ڈاڑھی رکھاون فرض ہے، سنت نہیں۔ ڈاڑھی کیا ہے؟ ڈاڑھی نہ وار سنت ایک مٹھ برابر، ڈاڑھی رکھاون فرض ہے، ڈاڑھی رکھاون تے جڑے بندے منوئی ودیو آپ سو جے کہندے تے عمل کیتی ودیو۔ وہی چھوٹے چھوٹے سارے خدا ہیں مشرکان جہنم دا بل بن گیا۔ میرا دوست سے بات یاد رکھے، حضور دے ہر فرمان دے گردن جھکو، اپنی سیرت کو حضور دے فرمان دے تابع کرو۔ ماشاءاللہ بزرگ بیٹھے ہو، اللہ والے بیٹھے ہو، بڑے بڑے بزرگ بیٹھے ہو، نیک بندے بیٹھے ہو، اپنے اپنے ہتھاں دی حفاظت کرو، خصوصاً اپنی زبان دی حفاظت کرو، زبان دی حفاظت کرو، غلط بیانی نہ کی دی کرو۔ حضرت سے فرمائے دے بیٹا چھوٹے کلو چھوٹے گناہ کلو بچائے، چھوٹے کلو چھوٹے گناہ کلو، ایک گناہ جہنم اج ویسی، بندے گناہ جہنم گن کی ویسی۔ چھوٹے کلو چھوٹی نیکی کو نہ چھڑائے، نیکی جنت اج ویسی، بندے گناہ جنت ہی گن کی ویسی۔ ویدے پہو کنڈا پہو کو ہٹاؤ چاہ، اینجی جاد سٹائے جیسا بھائی کو تکلیف نہ دے بھی۔ اسا اینجی جاد سٹے دیں ڈھنگری گیر کو گولا سٹے دیں، روڑا پہ پتھر پہ سیل پہ یہ چاہ کی ہٹاؤ چاہ، حضور دی سنت کو زندہ کرے سو۔ میرے دوستو حضور صلی اللہ علیہ وسلم او تک جنت ہی نہ ویسن جب تک اپنے عاشق دی ہاتھی جات پا کے نہ بنے۔ میرے دوستو حضرت حفص سمرقندی رحمت اللہ علیہ بات بیان کی تھی، ونجا حضرت میں بڑے فضائل بیان کی تھے، درود شریف دوتے تھے، میں درود شریف فضائل بیان کی تھی، ونجا تکے جے بیٹے کشتی نہیں کہتا نہ ویسی کدہیں کدہیں کھریں گلو بندے ونجن دا پیچھے او والے آدھے ہیں تھی کھانا کھا دے ہو بلنجے کھاؤنا دے بس آخری وجری دو آئیے تو ہم ویسی پہ ہر تولی کشتی ہے اسی تو آخری انہا کوئی پتہ نہیں جو بل آوے نہ آوے ادھر میں نشانہ لے دے گیا تو بس دیاں دھاری آپ ہی اور کشتی رہنا اور وہاں نہ پرتے میں دا اسا بننے دے بیٹھے والا ہم بھئی کشی آوے تو ونجو ان کار بری جو جنگلی کھڑی ہے میں پرو بیٹھا ہوں۔ خیر میں کو تو احساس ہے جو مطلب اگر کشتی پرو کھڑ بھئی دورو نہ آوے اورو کھڑے تو پرو نہ ونجے ایک ارمان ہے کہ کشتی کو دیکھو بیٹا ہونا ہوا رکے تو چھوڑی ونجے تو میں کو تو احساس میں کو کہ وہ آنکھیں نے جو بھئی ٹائم تھا وقتی وینے تو سارے وقتی وجہ دا خیال کرے سو خیرات انجامی ہے آجا مار کے خیرات کھاؤنی بھی ہے تو آنکھوں تو بھی جلون ورنہ کو باس چکر ہوں کچھ بن جاتا بس مول سے باس کر میرے ہین پاور بھائی نال بیٹھا میری واری آمنی ہے انہوں نات کھاں بیٹا اٹھی کرے حج چا بدل سے وہاں مول سے وہاں جی سے وہاں کہ نات آئیں تائیں پڑھنے تقریری تائیں کرنی ایسا چکانا ہے تا ورنہ سارے آئی کر جتی مول گیا ودنا بڑے اپنے آپ آلے مال سے پڑھتے ناتا بیٹھا تو ادا نات نال کیا تعلق ہے بھئی تو نات خانی وے یا تو نات خان بن کیا ہو نات سنو عالم بن کیا ہے تو وہ تقریر سنو نبی دے فرمان رسو اللہ دا قرآن کیا دے تو حضور دا فرمان کیا دے اے رسو کو نات سنو بیٹھا اچھا رسو نات سمجھ تو کچھ آدھی ہے تو کہتے اتے تھی وہ سیدھے تھی وہ پٹھے تھی ہاتھ کھڑے کرو تو کہتے جگہ دے چنگا صحیح مانے ورنہ تھا کو آکھنا پڑے سبحان اللہ ورنہ تو کتی تو آگے سبحان اللہ تو آدھے بیٹھے ہوئے گج گج کے آکھو اے تو گڑا ہاما چاہ دسی وجہ گندم رہے سو گندم چیسو گندم رہی وے دا گندم تیار ہے باجری رہی وے باجری پکی کھڑی ہے سنے وے کشے نے وے رہی جتھے وے بارو روڈ دے گند تھی درپا تھی کر دے پیچھے کئی کم دا نہیں کئی کم دا نہیں یہ کہنا جر سے رہے سو وہ چیسو آج تو سا کہیں واسے آگ بیسو خیرات دا پروگرام ہے بزرگ دے ایسال ثواب دا پروگرام ہے جتھا بھی ونجو میں ہوما یا نہ ہوما کوئی عالم آوے تواری زبان تے بلند آوازی سبحان اللہ ہوئے الحمدللہ ہوئے اللہ اکبر ہوئے حضور صلی اللہ علیہ وسلم نام مبارک ہوئے درود شریف ہوئے ورنہ صلی اللہ علیہ وسلم ضرور ہے کیا کرو آکسو ڈاہ نیکہ مل سن ڈاہ گناہ معاف تھی سن
ॾाढा दर्जात बुलंद थी सन। ई वजह को मां हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान हजरत हफ्स समरकंदी रहमतुल्लाह अलैह बयान करदा। हजरत हफ्स समरकंदी रहमतुल्लाह अलैह फरमाइंदन हिक दीवार में ख्वाब ॾिठे मैं को पाक अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ियारत थई। हजरत हफ्स समरकंदी रहमतुल्लाह अलैह फरमाइंदे हुजूर दी जब ज़ियारत थई आका इनामदार सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाए बलख शहर के अंदर फलां ताजिर रहंदे मैं और तक जन्नत जलवे सा जब तक उनके हाथी छत पा के न वजा। हजरत हफ्स समरकंदी रहमतुल्लाह अलैह फरमाइंदे सुबह जब बेदार थिया मैं फौरन बलख शहर की तरफ चल पिया। मन के ताजिर दा पता कीदम उन ताजिर दे बेटे दा पता कीदम पता करके उनके बेटे को मन के मिलना। मैं मुख्तसर से जामे बात पे बयान करना। मैं पूछे मेरा पुत्र क्या करे नहीं क्या तेरा जी नेकी है मैं को पाक अमर सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ियारत है। आका इनामदार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाए ओ तक जन्नत दी जनवे सा जब तक इन्हें हाथी छात पा के न वजा। क्या नेकी करे रहनी क्या इबादत करेंदी आदे मैं कोई ऐसी नेकी खास नहीं करेगा। मेरा वालिद फौत थी गए मेरे वालिद दे फौत थी मरने बाद मेरी जायदाद को तकसीम किया गए मेरी विरासत को तकसीम किया गए मेरे माल को तकसीम किया गए। जिन्हें तकसीम दी वारी आई है असा नू फिरा हासे अद्धा माल ऊ घिन दे अद्धा माल मैं घिन दे बाकी घर के अंदर कुछ चीज़ा मौजूद हैं उन्हें भी तकसीम थी है। ते मेरे घर हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दाढ़ी मुबारक दे त्रै वाल मौजूद हैं उन्हें त्रै वालन जिले तकसीम शुरू थी है। एक वाल एक भिरा गिन दे बिया वाल बे भिरा गिन दे बाकी बचे एक वाल मैं वडे भिरा के अब्बे दी पग तेरे सिर ते है तू शफका चकर इहो वाल मैं कुड़े चा उ आके अगर अब्बे दी पग मेरे सिर ते है वाल ए वाल तू मैं को चढ़े मैं अब्बे दा मकाम रखे ना ए वाल मैं को चढ़े हुन ई गाल ते तनादा खड़ा थी गए ओ आदे मैं को चढ़े ओ आदे मैं को चढ़े ओ आदे मैं को चढ़े मैं वड्डा हां सारे फैसले होंगे तय कीजन ए फैसला मैं पिया करे ना ए वाल मैं कुड़े दे तनादा पिया थी दे तकरार पे थी दे बहस भी थी मुबासा पे थी दे उनके बाद उनके किवें करूं वड्डे आखे बस यू फैसला करे ने यू कटे ना मैं अद्धा वाल तू घिन गिन अद्धा वाल मैं घिनसा तवज्जो कर जेने होके अद्धा वाल कटे ना अद्धा वाल मैं घिनसा अद्धा वाल तू घिन गिन। बेटा छोटा पिया दे बच्चा वो के रब्बे काबा दी कसम है ए हुजूर दी दाढ़ी मुबारक वाल है मैं वाल न कटी वन कटी जाने सा वो के जे कटी जन दे सेवल तकसीम की वेती सी वो के वाल मैं को दे दे वो के ते को क्यों देवा वो के इवें कर ये त्रीहे वाल तो मैं को दे दे मेरी सारी जायदाद तू गिन मैं सारी जायदाद ते को देना ओ ई लाले जी जाए वो के पक्की गाल है एक हिन वाल त्रीहे वाल तू गिन वो त्रीहे वाल ऊंचा दीतन वाल ऊंचा कीतन और सारी जायदाद भिरा वडे ऊंचा दीती है पग दवारे माल दवारे जायदाद दवारे हर चीज दवारे वो घिन के चला गए ये आदे कि मैं रोजाना नमाज पढ़दा नमाज के बाद दाढ़ी दीवाल हुजूर अलैहि सलाम दाढ़ी मुबारक दीवाल जे भी रखें रोजाना देखा भी हां हुजूर ते दरूद पढ़दा। हजरत हफ्स समरकंदी रहमतुल्लाह अलैह फरमाते मैं को हुजूर दी ज़ियारत है हुजूर अलैहि सलातो सलाम ने फरमाए हर चीज मेरे नाम पे कुर्बान की है मेरे वाले को महबूब की दसी मैं ओ तक जन्नत दी रवे सान जब तक इनके हाथ जात पा के ना सहाबा शान अहले बैत शान औलिया अल्लाह। मेरा दोस्तों ये हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम से दरूद शरीफ को कसरत ना पढ़ा करो। और इन वाक़या बड़ा लंबा आगू भी है उनके बाद एक बंदा मालदार थी गए तो वो गरीब थी गए जे हर शगी गरीब थी गया हा लेकिन गाल पे रसना तो दिल मुनवर पे करे ना कि हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम से दरूद शरीफ कसरत नाल पढ़े कलमा शरीफ को कसरत नाल पढ़े सुबह की नमाज के बाद 360 दफा पढ़े शाम को 360 दफा कलमे को पढ़े और अस्तगफार अस्तगफिरुल्लाह अस्तगफिरुल्लाह या ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाहिल अलीयुल अज़ीम कसरत नाल पढ़ते रहे। मेरे दोस्तों मेरे पाक अमर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाए जहन्नम को पनाह मंगाए मेरा दोस्त जहन्नम को सादे लफ्ज़ में रखे अल्लाह जहन्नम को पनाह मंगते हैं सादी तौबा है सबको जहन्नम दी भाग को बचा। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम जन्नत दी तलब करे अल्लाह जन्नत अता फरमा जन्नतुल फिरदौस अता फरमा। बई गाल ता कुड़े सीना अपने वास्ते दुआ कराए अपने अकाबरीन वास्ते दुआ कराए अपने वास्ते दुआ कराए अपने अबो अजदाद वास्ते दुआ कराए अल्लाह सदे अबो अजदाद ते रहमत फरमा अल्लाह सदे अबो अजदाद दा कब्र मुनव्वर फरमा अल्लाह उन्हें दे दर्जात नु बुलंद फरमा। आज तुसा उन्हें वास्ते दुआ मंगसो कल को तुहाडी औलाद तुहाडे वास्ते दुआ मंगसी जैसा करोगे वैसा भरोगे जेरा कुछ रहे सो वो कुछ सो अगर आज तुसा भूलवे सो कल को तुहाडी औलाद ही भूलवे सी। इया गाल याद कराए दुआई याद कराए
اپنے بزرگوں کو یاد کرے عظمت والا مہینہ ہی وے بہترین مہینہ ہی وے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمائے نورانیت والا مہینہ ہی وے بڑی شان تے قدر والا مہینہ ہی وے صحیح معنی روزہ رکھائے صحیح معنی عبادت کرائے اپنی زبان دی حفاظت کرائے غیبت نہ کرائے بہتان نہ لوائے الزامات نہ لوائے بلکہ کوڑ بھی نہ مرائے اے نہ کہ مذاق پہ کرنے اللہ نے فرمائے لعنت اللہ علی الکاذبین جھوٹے تے خدا دی لعنت ہے جھوٹے تے خدا دی لعنت ہے اتھا موبائل تے روزانہ کوڑ مرے دے ہیں بیٹے ہو دے ہیں اتھا کہ پوچھے کتھا دا کوڑ دو گئے دے ہیں کہیں پوچھے کتھا تو دیر نہ لائی میں تو فلانی جاتے کیا لعنت اللہ علی الکاذبین جھوٹے تے خدا دی لعنت ہے اپنی زبان کو جھوٹ کو بچائے میرے دوستوں عبادت کرائے اللہ نے فرمائے میرے محبوب بندے ہوئے میرے عباد الرحمن ہوئے والذین یبیتون ربهم سجدا وقیاما جنہیں راتا مسلح پہ گزر جا رکوع تے سجدے پہ کرنے میرے بہترین بندے ہیں میرا دوست رات کو تراویح پڑھائے رات کو کاری کہنا گلائے یہ دکھائے تو صدق گلیں دے ہو بھی تیز کام کی تھا ودی ہے سنے بے نہیں تیز پردہ ہوئے بات ہوئے گھنٹے ادھے گھنٹے آلہ ہوئے مولانا لقمان صاحب رحمت اللہ علیہ گئے کیا تو